ایہہ ڈیزائن جیہڑا نا سانوں بڑا تنگ کر رہیا سی جی۔ ہن میں کی سوچیا جی، جیہڑا نا پیمائشاں لے کے، جداں لکیراں لے رہے نا پیمائشاں، ایہہ پیمائشاں لے کے لکیراں مار کے فیر اوہ ڈیزائن بناواں، کیونکہ سویر دے کی بلکہ صبح سانجھرے دے لگے آں، صبح فرسٹ ٹائم تے ساڈے کول ڈیزائن نہیں بنیا۔ اسی پہلے بنا رہے سی بغیر پیمائشاں توں تے سکیل توں۔ ہن جی آہ دیکھو نا، میں نشان لا رہیا سکیل تے۔ اس توں بعد فیر میں جی آہ ویہڑا ووہڑا واش کیتا سارا، آہ جھاڑو شاڑو پھیریا، جھاڑو اجے میرا آہ پیا۔ آہ دیکھو ماشاءاللہ جی، آہ دیکھو تسی، نیانے پھردے آ، رونقاں لگ مہمان آ گئے سی ماشاءاللہ، تے ادھر مکان دیکھن واسطے، تے اسی ادھر ہی سیگے سارے جنے، تے ہن فیر گھر واپس آئے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بسم اللہ کرن لگے آں جی۔ تربوز تسی دیکھو کنا پیارا ہے۔ جنھے بسم اللہ کرنی ساڈے نال کھانا جی، آ جاؤ جی، بسم اللہ۔ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ ہاں جی۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی، ایہہ جنت گل ہے۔ تے دکھ تے اس چیز دا ہے کہ میں رو رو کے کم پاگل ہویا پیا تے تینوں ہاسے توں سوا کم کوئی نہیں۔ ایداں دیاں بیویاں ہوندیاں کہ مرد رو رو کے پاگل ہویا پیا تے بیوی ہسی جا رہی ہے۔ انٹرو پان لگا جی، ایہہ ہس رہی ہے۔ اوہدی وجہ ایہہ ہے کہ جی ساری رات نیند پوری نہیں ہوئی۔ ایہہ اج دی گل نہیں ہے، ایہہ اج 4 دن ہو گئے جی، اسی اینے کو پریشان آں، اینا کو مچھر ہے جی، اینا کو مچھر ہے۔ میں جتنا جھوٹ بولاں، ہاں، اوہ وی دسی جا رہی ہے، اینا مچھر۔ میں جنا جھوٹ بولاں، جنا جھوٹ بولاں، اونا تھوڑا، باخدا۔ لیکن ہاں، سانوں کم دی مجبوری نہ ہووے تے چلو بندہ دنے سوں جاندا تھوڑا۔ ہن سارا دن چل سو چل کم لگیا رہنا۔ سارا دن وی جاگنا، فیر رات وی۔ رات وی۔ امی جان نوں دیکھو جی، اوہ ستے پئے نے جے، پکھا چلدا پیا دیکھو۔ کیونکہ امی جان نوں کم ہوندا کوئی، روٹی شوٹی کھا کے اوہ سوں جاندے۔ تے اوہ صبح دے ستے ہے جی، یعنی کہ لائٹ صبح 6 وجے آئی ہے جی، رات کو چار پنج واری آندی ہے۔ الحمدللہ جی، میں ناشتہ کر لیا تے ماشاءاللہ جنت گل نوں جی وی دے دتا، کر رہی ہے جنت گل۔ تے سب توں بڑی جی اک سرپرائز دینا ہے مقدس نوں وی، امی نوں وی، یوٹیوب فیملی نوں وی، کیونکہ اوداں دس دینا کہ اج جی میں، یعنی کہ کل دا میں رنگ لگیا ہویا سی کرن واسطے باہر ویہڑے دے وچ تے برآمدے نوں، سامنا دیواراں نوں ایداں کر کے جی۔ پہلے تہانوں پتہ وائٹ سیمنٹ ماریا، اس توں بعد اک ہور کلر ہے اوہ ماریا۔ تے اج انشاءاللہ تعالیٰ جی تہانوں کچھ تھوڑا بہت دکھاواں گا۔ اس توں بعد جدوں فائنل ہو جائے گا نا، اودوں اپنی یوٹیوب نوں فائنل اینج سامنے لک کر دیاں گے تے یوٹیوب فیملی نوں دکھاواں گے کہ کداں the design بنا رہیا میں تے کداں the colour کر رہیا۔ ٹھیک ہو گیا؟ انشاءاللہ۔ کمریاں چ میں وائٹ سیمنٹ مار دتا، امی دے کمرے چ وی تے دوجے کمرے چ وی۔ تے میں ہن چلیاں، ٹھیک ہو گیا؟ ٹھیک۔ دوپہر نوں ملاں گے، شبا خیر۔ ہاں۔ الحمدللہ جی، ہن اتھے پہنچے آں۔ میں کہیا جو تھوڑا بہت کیتا اپنی یوٹیوب فیملی نال شیئر کراں جی۔ ماشاءاللہ جی، ایہہ دیکھو، ایہہ تھلے سیمنٹ سفید ہے، دوجا اتے کلر ہور ماریا ہے، کنا پیارا لگ رہیا کچھ۔ ایہہ پلراں تے وی جی میں مار دتا وا ماشاءاللہ، واش روم تے وی مار دتا وا سارا سائیڈاں تے، یعنی کہ کوئی چیز چھڈی نہیں ہے۔ ایہہ دیکھو تھلڑے کلر ایہہ ہویا۔ چلو جی، امی جان جی ماشاءاللہ ادھر گئے سی تے فیر میں کہیا چھڈ آواں جا کے۔ دھپ اینی تیز ہے نا، ہیں امی؟ بڑی تکھی ہے۔ بہت تیز دھپ ہے جی، فل گرمی آ گئی۔ ہاں، صابن اتر گئی ہے۔ صابن کے کپڑے دھون والا؟ ہاں، سر میں اسے نال دھونی آں۔ اچھا، اچھا، چلو، چلو، لیا دینا۔ میں روٹی کھا کے تے آواں، ویلے نال نہا آواں۔ چلو، روٹی کھا کے فیر تسی نہا لیا۔ تہاڈی چنی جیہڑی نا، دوپٹہ، ایہہ دھو دتا۔ نہیں، نہیں، امی، رات میں ایہنوں دھو کے ستا سی، فیر بجلی چلی گئی۔ بجلی گئی ہے تے پانی ختم ہو گیا، فیر ایہنوں اتھوں ہینگر نال میں ٹنگ دتا، سکا پیا سی، فیر ہن دوبارہ صابن مار کے فیر دھو کے لیاندا۔ راتی تہانوں پتہ ساری رات بجلی رہی نہیں۔ چلو، چلو۔ رنگ اڈ گیا۔ نہیں، نہیں، صاف ہے، ویکھو کتھے رنگ اڈیا، اوداں تاں اوداں ہی ہے۔ مقدس، امی نوں روٹی لیا کے دے۔ سیکیا گیا دودھ؟ چلو، ایہہ نا پیالی چ امی نوں کہیں پا لوے، اوداں گرم ہیگا۔ ہن سبزی لین، کی لینا ہے؟ چھیتی کر، فیر میں اپنا کم چھڈ کے آیا۔ ہاں، کھا لو امی روٹی۔ جنت نوں میں چک لینا۔ ہاں جی امی، میں سبزی لئی آواں، فیر تہانوں وی لیا دینا۔ لیٹ جاؤ، پکھا مقدس، پکھا چلا دے۔ دودھ ہن فریج چ رکھاں چا؟ ہاں۔ چلو جی، امی نے الحمدللہ روٹی کھا لئی ہے۔ مقدس، دھپ بڑی تیز ہے یار، سیڑھی اتے چڑھ کے رنگ کرنا، بہت گرمی اج تے شروع ہو گئی۔ چل آ جا چھیتی چھیتی۔ موٹر سائیکل دا پتہ نہیں اے فریم ٹٹ گیا کہ کی مقدس، کڑک کڑک دی آواز ہوندی اے۔ آ ٹنڈیاں؟ ہاں؟ چپنیاں۔ ایہہ لے لئیے؟ ہاں؟ آ دے دے، ادھا کلو بتھیرا؟ ہاں، جنے کو اونے صحیح ہے۔ ہاں، اپنے کو مکدی۔ چھیتی ختم ہو جاندی۔ ہاں، ہو گئی کلو؟ ایہہ اصل چ بھجواں جیہا بندا نا تاں۔ ہور کی لینا؟ لہسن یا پیاز، دھنیا، ٹماٹر، ادرک؟ تے پیاز لے لو۔ پیاز ختم ہو گئے؟ ختم ہو گئے اگلے؟ پئے تھوڑے جیہے۔ کلو پیاز کر دے۔ میں جی آہ صابن لیا ادھر جا کے۔ مقدس نوں میں کہیا، میں کہیا توں سبزی لے تے میں امی دا صابن پھڑ لواں۔ آہ گائے سوپ لیا صابن امی دا۔ لے جی اماں، سبزی وی آ گئی اماں جان۔ ایہہ تہاڈا صابن۔ کپڑے، گائے سوپ لیاندا، میں تہانوں چیک کرانا۔ گائے سوپ ہیگا، اتے گاں وی بنی ہے، آہ دیکھو، اتے لکھیا وی ہویا۔ آہ ویکھو، گاں بنی نا اتے، آہ تھلے گائے سوپ لکھیا ہویا۔ پڑھ لیا نا؟ الف توں بے آپاں نوں پتہ نہیں تے امی کہندی پڑھ لیا۔ تے آہ تہاڈے واسطے بدام، جیہڑا تسی 2 مہینے توں کہہ رہے سی، میں کہیا اج پیسے ہے سی تے میں کہیا جا کے لے آواں۔ آہ اخروٹ تہاڈے واسطے۔ پاؤڈر بناؤ تے کھاؤ۔ ہن اس طرح کر، مینوں پانی پلا دے تھوڑا جیہا ٹھنڈا تے میں جا کے رنگ کراں اپنا، کیونکہ دھپ بڑی ہے۔ میں پوڑی تے چڑھ گیا، اوہ تے پردیاں نوں کرنا جا کے۔ ٹھیک، میں ڈیزائن اج کمپلیٹ کرنا۔ موسم کافی چینج ہو گیا، اس لئی میں پانی فریج چ رکھیا ہویا۔ ہن میں جاواں، کوئی کم تاں نہیں تہانوں؟ جاواں، کراں کم جا کے؟ اللہ دی ذات سکھ دیسی، اللہ کامیاب کرسی۔ آمین، آمین۔ میری قسم، مکھن گھیو لے کے نا، مکھن۔ ہاں۔ تے اوہ ایتھے نا، ایتھے اتے گھیو والا۔ مکھن گھیو اکھاں دے اتے لاواں؟ ہاں۔ اوہدا کی ہوسی؟ اوہ آ جیہڑی کمزور تیری نظر ہو گئی نا عینکاں نال۔ ہاں۔ ایہہ ایتھوں صحیح ہو جاسی۔ امی، مکھن گھے۔ چلو دعا کرو، اللہ پاک نے دتا تے لاواں گے۔ میں آپ وی ایویں کیتا۔ اچھا۔ ہور؟ چلو، اللہ قبول۔ اگ نکلے، اگ۔ اچھا۔ اتنا نہیں وی اتنا لائی رکھیا دو واری۔ جھٹ جھٹ نہیں۔ دو واری اک واری لاویں، مڑ ٹھہر کے لاویں، مڑ دھمی لاویں۔ آہ میں ایتھے لائی رکھیا۔ اکھاں ٹھنڈیاں ہو جان گیاں، نظر ٹھیک ہو جائے گی۔ ہاں، آہ نا کمزور۔ چلو کردے آں۔ جی ٹٹ کے ہیگے۔ ہاں، کر لا شروع۔ ہن سبزی تینوں اج میں جیہڑا ہے نا ٹائم نال لیا کے دتی۔ ہن ایہہ نہ کہیں کہ تسی شام نوں سبزی لیا دتی ہے تے میرے کول۔ پکا لینی۔ ہاں، چھل چھل کے پکا لا۔ ہاں، میں چلیا اپنا کم کرن واسطے۔ ٹھیک ہو گیا۔ ہن کوئی کم کم تاں کوئی نہیں؟ ہن کوئی کم کم تاں کوئی نہیں؟ پانی ختم ہویا، بھانڈے دھونے تے پانی منگوا۔ پانی میں لیا دینا تہانوں۔ ایہہ نقشہ جی تسی ویکھ رہے ہو نا، بڑی دیر ہو گئی مینوں کھپدے نوں، یعنی کہ بہت جیہڑا محنت کرنی پے رہی۔ جیہڑا نقشہ میں بنانا چاہ رہیا، اوہ بن نہیں رہیا۔ تے ایہدے دوبارہ مینوں تے برش مارنا پینا، برش مار کے فیر جی نقشہ تیار دوبارہ کراں گا۔ لو جی، میں پوڑی تے اتے چڑھیا ہویا سی تے امی ادھروں دھپ دے وچ ترے ہوئے سی تے میں کہیا جا کے دوڑ کے لے آواں، نہانا ہے۔ امی، تسی ماڑا جیہا مینوں فون کرا دیندے تے میں تہانوں آ کے لے جاندا۔ اچھا، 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 ہاں، سچ اوندا فون آیا، میں اتے پوڑی تے چڑھیا سی، فیر میں کہیا تھلے لے کے سونا، چیتا ہی بھل گیا۔ چلو آؤ، تہانوں لے چلاں۔ آ لو۔ چلو، چلو، میں رنگ کردا پیا، تسی اندر چلو۔ آ لو، نہاوو تسی۔ آہ سوٹی ایتھے رکھ دیو، چھڈ دیو، چلو اندر۔ ایتھے پروں رکھ۔ آ پئی ہے، جاؤ۔ لو جی، الحمدللہ، ساڈا جی ہن ٹی ٹائم ہو گیا، اسی ہن چائے بنا کے پی رہے ہاں۔ فریاد، پینی چاہ کہ نہیں؟ نہیں پینی؟ چل ٹھیک ہے، آ جاؤ جی، تسی وی جنھے چائے پینی ہے۔ الحمدللہ جی، شکر الحمدللہ جی، ایتھے کم ختم ہو گیا تے ایتھوں جی ساری صفائی کر دتی ہے، برانڈے چوں وی، ایہہ کمرے چوں جی ساری صفائی سفوئی کر دتی ہے۔ ایہدے وچ جی ماشاءاللہ کندھاں تے رنگ وی کر دتا وا، یعنی کہ ہن دیواراں صاف ستھریاں ہو گئیاں۔ ایہہ جی ماشاءاللہ امی جان دا کمرہ ہے، ایہنوں وی رنگ رنگ دیواراں کر دتیاں وا، زبردست ہو گیا، صاف ستھرا۔ کم ہے نا جی، ایہہ ہن میں چھوڑ کے تھلے اتر آیا، کیونکہ ایہدے وچ ڈیزائن بنان واسطے مینوں اک قلم دی ضرورت ہے۔ میں اوہ ہن قلم لین چلاں بازار، تے نالے اوہ آ کے لیا کے تہانوں دکھاواں گا جی۔ ایہہ قلم ہے تے ایہدے واسطے میں ایہدے نال ڈیزائن ہن بنانا، کیونکہ اوہدے توں بغیر ڈیزائن جیہڑا ہے نا، اوہ بن نہیں رہیا میرا۔ السلام علیکم۔ جنت گل بیٹھی ہے۔ اوہ، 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 رون لگ گئی آ جنت۔ مقدس، دروازہ کھولیں۔ مقدس۔ ڈیزائن نہیں اوداں مارنے یار، میں بڑی کوشش کر کے آ گیا۔ آ گیا، آ گیا۔ اچھا، اچھا۔ ہن میں قلم لین چلاں، چھوٹا برشی چک لوے، چک لوے۔ چھوٹی برشی لے کے آواں، اوہدے نال بنانا یار، کھپ بیٹھا، یقین کر۔ دھپ نے وی دھوں کڈھ دتے آ۔ ماشاءاللہ جی، ادھر مقدس نے جی سالن وی بنا لیا تے سالن جی اج اسی بنایا چپنیاں۔ کھول کے دکھا کے کداں دا رنگ روپ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، رنگ روپ تاں سوہنا لگ رہیا، کیا بات ہے۔ دھنیا شنیا پا کے، سابت مرچاں تھوڑا۔ اوئے آ کن وچ چابی ماری جا رہی، جنت کیوں نہیں بندہ بننی ہے۔ کی وچ مرچاں مرچاں پائیاں سبز؟ ہاں جی۔ چلو زبر، خوشبو بڑی پیاری آ رہی ہے، یقین کر جا، انج خوشبو آ رہی ہے کہ جداں تہاڈی فیورٹ ہریاں مرچاں وی پائیاں۔ اوئے ہوئے، کیا بات ہے۔ ہن فیر اک روٹی وی لاہ لے، کھا کے وی کھا لے، کھا وی لئیے ہیں۔ میں نا تازہ دم ہو کے فیر جا کے پوڑی تے چڑھاں، سیڑھی تے۔ چلو ٹھیک۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اللہ دی نعمتاں توں قربان جائیے۔ روٹی پکان توں پہلے مقدس کہندی جی تربوز پیا ہے، آپاں تربوز کھا لئیے تے روٹی آپاں شام کول مغرب توں پہلے پکا لواں گے جی۔ ایہہ دیکھو تربوز، ایہہ جی ہن تربوز کٹ رہے ہاں، تربوز کٹ کے کھاواں گے جی۔ اک تاں معدے چ جیہڑے نا سکون ہو جائے گا، ٹھنڈا تربوز، تے دوجا فیر ایہہ ہے کہ ایہہ صحت واسطے وی اچھا، تے روٹی فیر جی میں کہیا شام نوں کھا لواں گے۔ تے ادھر جنت گل جیہڑی ہے جی بہت بہت پریشان کر رہی ہے ہمیں۔ کدھر؟ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ جنت نوں بس اک ہی ہے، آنڈا۔ ہاں۔ آ جا، آ جا، آ جا۔ لو جی، ایہہ بلاوے تے جیویں ہمون جادوگر نہیں سی کردا جی، عینک والے جی ڈرامے چ۔ ہن تاں کر رہی تے کہندی، "آ جا، آ جا"، دونوں ہتھاں نال، دونوں ہاتھوں سے کرو، "آ جا، آ جا، آ جا" کرو جنت۔ آ جا، آ جا، دونوں ہاتھوں سے۔ آ جا، آ جا، دونوں ہاتھوں سے کرو تو سہی، آنٹی نے دیکھنا ہے، آنٹیاں دیکھ رہی ہیں تجھے۔ کرو، آ جا، آ جا۔ ہن لہر چ نہیں ہے دراصل، ہے نا؟ لہر چ فیر کردی ہے۔ ہاں، کہندا بندہ، "آ جا، آ جا۔" ایہہ یعنی آ کرو، "آ جا، آ جا، آ جا۔" ہائے ہائے، لہر ٹٹ گئی۔ مقدس نے کہیا جی میں سٹائل بنایا، ویڈیو بنا رہی۔ کی سٹائل بنایا ہے جی؟ واؤ، واؤ، تو میں تاں کہنا عجوبہ بنا دتا، ایہہ 11واں کہ 10واں عجوبہ بن گیا تیرا، ہیں؟ ہاں، لیا فیر کھائیے۔ امی واسطے رکھیا؟ امی واسطے میں کٹ کے رکھ دینی تاکہ نہا کے آن گے تے کھا لین گے۔ ہاں، چلو۔ میں تاں کہنا اج اتے چینی پا لئیے، مٹھا تاں بچپن وچ چینی پا کے تربوز تے کھاندے سی۔ ہاں، مٹھا ہے نا اوداں؟ ہاں جی، مٹھا۔ چل فیر لے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بسم اللہ کرن لگے ہاں جی۔ تربوز تسی دیکھو کنا پیارا ہے۔ جنھے بسم اللہ کرنی ساڈے نال کھانا جی، آ جاؤ جی، بسم اللہ۔ مقدس جنت نوں پچھے کر پیراں نوں لاندی آئی جاندی۔ کھانا جنت نے؟ ایہہ باہر سٹ دیندی ہے۔ اسے گلوں میں کہیا سی تربوز کھاندی ہی نہیں، پتہ نہیں کی رولا۔ پچھلی واری کھوایا ایہنے، نہیں کھادا، اج فیر کھوایا۔ پاندی ہے تے سمجھدی جوس ہے، جوس طرح چوس کے تے فیر سٹ دیندی۔ سٹ دیندی ہے جی۔ چلو جی، بسم اللہ کردے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ چیک کریے مٹھا ہے کہ نہیں۔ ماشاءاللہ، بہت مزیدار تے مٹھا۔ ٹھنڈا ٹھنڈا وی۔ ہور اگلے دناں جیہڑے تربوز آنے نا، لوکاں نے ٹیکے دے رنگ پا کے ویچنا، مٹھا کر کے تے لال کر کے۔ ہن ایہہ نواں نواں آ رہیا نا، جینوئن کلر وچ اور جینوئن ذائقے چ ہے۔ اللہ تعالیٰ خیر کرے۔ وڈی قلم ہے۔ ایہہ جی رنگ شنگ پے، قلم لیا کے ہن قلم نال رنگ سٹارٹ کردے ہاں۔ ایس برش نال نہیں ہو رہیا سی۔ لو جی، ایہہ ڈیزائن جیہڑا نا سانوں بڑا تنگ کر رہیا سی جی۔ ہن میں کی سوچیا جی، جیہڑا نا پمیشاں لے کے، جداں لکیراں لے رہے نا پمیشاں، ایہہ پمیشاں لے کے لکیراں مار کے فیر اوہ ڈیزائن بناواں، کیونکہ سویر دے کی بلکہ صبح ساجرے دے لگے ہاں، صبح فرسٹ ٹائم تے ساڈے کول ڈیزائن نہیں بنے۔ اسی پہلے بنا رہے سی بغیر پمیشاں توں تے سکیل توں۔ ہن جی ایہہ دیکھو نا، میں نشان لا رہیا سکیل نال تے فیر ڈیزائن بناواں گا انشاءاللہ۔ کوشش ہے اج ہو گیا، نہیں تے فیر سویرے سہی۔ ہاں، ٹھیک ہے۔ صحیح۔ شام وی ماشاءاللہ جی ہو گئے تے سارے چلے گئے تے باجی وی آ گئے، امی نہا کے نکلے تے میں جی تھک گیا۔ ایہہ میرے کول ڈیزائن نہیں بنیا۔ ہن کل انشاءاللہ فیر ایہدے تے محنت کراں گا۔ میں معذرت چاہنا یوٹیوب فیملی نوں کہ میں جی فائنل کر کے نہیں دکھا سکیا۔ تے اس توں بعد فیر میں جی آہ ویہڑا ووہڑا واش کیتا سارا، آہ جھاڑو شاڑو پھیریا، جھاڑو اجے میرا آہ پیا، آہ دیکھو۔ ماشاءاللہ جی، آہ دیکھو تسی نیانے پھردے آ، رونقاں لگیاں گھر جی، گھر دیکھنا ہے بھائی ہوری تے بچے۔ ماشاءاللہ جی، شانوں شام ایتھے ہو گئی ہے، کیونکہ امی جان نے جی سارا دیکھیا اندروں باہروں، جنت وی اندر رولا پایا ہے۔ لائٹ جیہڑی میں الحمدللہ بیٹری تے چلائی ہوئی ہے، تے ایہہ دیوار جی میں پوری کر دتی ہے، واش روم اینا کو رنگ کر دتا، تے ایہہ کمرہ جیہڑا ہیگا، ایہہ اگے آ تھوڑے نشان نشون لا دتے۔ تے ایہہ سویرے ہن صاف صوف کراں گا۔ تے جی ہن جی ساڈے جان the time ہو گیا۔ امی دے آہ کپڑے پئے، دھوتے وی ہے نال کپڑے امی نے، تے نال غسل وی کیتا۔ امی نوں لے کے چلدے آں جی گھر نوں تے جا کے کوئی روٹی روٹی کھانے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، چلیے جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ جی، روٹی واجاں مار رہی ہے۔ امی آ جاؤ، روٹی واجاں مار رہی ہے۔ آ جاؤ، میں تالے شالے لاواں۔ تالا ہیگا ایتھے کتے؟ آہ کھڑا تالا، شکر ہے چابی وی جی وچ ہی ہے۔ آ جاؤ امی۔ حوصلہ تاں کر۔ حوصلہ کراں؟ ہاں۔ آہ سوٹی تہاڈی پئی ہے۔ اوہ ویہندی پئی آں، میں کہاں حوصلہ تاں کر۔ اے لو، حوصلہ کر لیا جی۔ چلو، چلو، اوہ تہانوں لے چلنے آں سکوٹر تے۔ اوہ سکوٹر تے کھڑا، مقدس وی اوہ کھڑی۔ چلو، چلو، ہولی ہولی۔ اک چانن اگوں کریں۔ اے لو۔ عمران آ مینوں مارو نا توں۔ او نہیں امی، کچھ ہوندا، آپاں پوڑیاں بنوا لینیاں۔ چلو جی، پیدل ہولی ہولی چلیے، میں وی تہاڈے نال آں۔ ٹرو۔ لو جی، روٹی جی سانوں اج باہروں لینی پئی ہے۔ ایہہ ددھ آ گیا تے ایہہ روٹی۔ جی نا ساڈے مہمان آ گئے سی ماشاءاللہ، تے ادھر مکان دیکھن واسطے، تے اسی ادھر ہی سیگے سارے جنے، تے ہن فیر گھر واپس آئے تے روٹی وی لیٹ ہو گئی۔ تے عمران کہندے کہ چلو اج نا باہروں روٹی لیانی ہے تندور دی۔ اج تندور دی روٹی کھانا، نال چپنیاں دا سالن۔ ہاں، تندور دی روٹی تے چپنی دا سالن۔ سالن تاں ساڈا جی بڑے ٹائم نال پک گیا سی، لیکن مہماناں دی وجہ توں لیٹ ہو گیا۔ کنا پیارا لفظ۔ تندور۔ ہاں، چل منٹ لا پا۔ چپنیاں۔ چپنیاں تے تندور دی روٹی۔ میں ٹینڈے کہنا۔ ددھ وی آ گیا، اینوں رکھ دے تاکہ گرمی دا ہن موسم بڑا چینج ہو گیا، ددھ باہر رکھیا خراب ہو جانا صبح چائے جیہڑی ہے۔ ماشاءاللہ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ کھانا جی چپنیاں دا ساڈا آ گیا تے آہ روٹی ہے، مقدس چھابے لین گئی تے ہن جی روٹی شروع کرنے آں۔ میں کہنا پہلے ٹیسٹ کر لینا چاہیدا۔ ایہہ چاول آ گئے۔ او خیر، واہ جی واہ، کیا بات ہے، میں نا چس کراتی۔ چمچ وی پھڑ یار۔ چمچ ایہہ یوز کر رہی ہاں۔ ہیں؟ سالن۔ آئی؟ سالن والا ایہہ چھوٹا جیہا چمچ ہے نیانے والا۔ سنگ گلا نہیں ہونا۔ ہتھ نال سواد ہوندا، چلو سواد لے لینے آں اج۔ جنہاں جی کھانی جی بسم اللہ ساڈے نال، اسی کرن لگے آں شروع۔